من آیات اللیل، رات میری نشانی ہے، والنہار دن میری نشانی ہے، والشمس والقمر سورج تے چند میری نشانی ہے۔ نہ چند نو سجدہ کرے آجے، نہ سورج نو سجدہ کرے آجے، نہ رات دی پوجا کرے آجے، نہ دن نو حاجت روا تے مشکل کشا سمجھے آجے۔ یہ چارے چیزاں مخلوق نے تے خالق دا تذکرہ کرے آجے، خالق نو حاجت روا تے مشکل کشا سمجھے آجے، بنن والی چیز نو مشکل کشا نہ سمجھے آجے، بنان والے نو مشکل کشا سمجھے آجے۔ مالک دا دیکھو فیصلہ۔ میرے مصطفیٰ علیہ السلام دے پیارے بیٹے ابراہیم جس وقت فوت ہوئے، پاک پیغمبر علیہ السلام دے بیٹے دی وفات دے بعد سورج نو گرہن لگ گیا۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے بیٹے دے بارے لوکاں نے گلاں کیتیاں، سورج نے بھی سوگ منایا ہے۔ پاک پیغمبر علیہ السلام دے بیٹے دی وفات دا سید الانبیاء علیہ السلام فوراً خطبہ ارشاد فرمایا۔ پاک پیغمبر علیہ السلام خطبہ ارشاد فرما دے رہے، ممبر پاک تے تشریف فرما ہوئے کہ نبی علیہ السلام نے قرآن پاک اللہ دی حمد کر کے تے پاک پیغمبر علیہ السلام نے دسیا، ان الشمس والقمر آیاتان من آیات اللہ۔ لوگو سنو، سورج اور چاند اللہ دیاں نشانیاں دے وچوں نشانیاں نے۔ کسی دی موت دے نال اور کسی دی زندگی دے نال انہاں تے کوئی اثر نہیں پیندا، اے تے رحمان دی مرضی ہے، اے تے اللہ دی مرضی ہے۔ میرے مصطفیٰ علیہ السلام نے فوراً اس بات دا اعلان فرما دی۔ سید الانبیاء علیہ السلام نے فوراً اس بات دا ذکر فرما دیتا، لوگاں دی تسلی کروا دیتی، لوگاں نو یہ مسئلہ سمجھا دیتا، لوگاں نو اس مسئلے تو آگاہ فرما دیتا۔ نبی علیہ السلام رہنمائی اس انداز دے نال فرماندے سن۔ مینوں بات یاد آئی، آپ نے قرآن پاک دی ایک آیت پڑھی، قرآن پاک دی آیت سن لو پہلے، وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ